نون لیگ دی کراچی انتخابی مہم جاری شہباز شریف دیا ملاقاتاں دے دورے اہدن جو کالہ باغ ڈیم دے ذکر نال قومی اتحاد کو نقصان تھی دے پانی بحران دے حل سانگے بھاشا ڈیم بنے سوں عوام کو سہانے خواب نہیں دکھے نا وعدے پورے کرے نا 3 کروڑ روپے دی پراپرٹی سیکیورٹی دے نام تے رکھ تے الیکشن لڑدا پیا گرفتاریاں تو نہیں ڈردے ہمیشہ آئین دا احترام کیتے جیل قوانین مطابق 10 سال جنہ جو نیب رول مطابق 5 سال جیل کٹی سابق وزیر اعظم یوسف رضا گیلانی دی ملتان الیکشن ٹریبونل وچ میڈیا نال گال مہار ڈیرہ غازی خانے تحریک انصاف دے امیدوار سردار ذوالفقار خوسا کے میاں برادران ذاتی مفاد سوا کہیں دے کہنی مسلم لیگ نون دی قیادت کو قوم دا مجرم بھی قرار دے دیتا